بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ ہن تواڈے سامنے شعر ربانی حضرت مولانا قاری محمد آصر بانی صاحب انشاءاللہ خطاب فرمائیں گے۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے عظیم و شان پروگرام جس دے اندر تسی احباب بڑی محبت دے نال تشریف لے آئے ہو اور میرے مسلک دے عظیم ترجمان اور خطیب لاجواب حضرت مولانا قاری محمد یحییٰ یزدانی صاحب حافظہ اللہ تعالی، جنہاں نے بڑی محنت دے نال اس گلشن نو سجایا،
رب العالمین دے حضور درد دل نہ دعا فرمانا کہ اللہ ساڈے تمام دی حاضری نو اپنی رحمت دے نال شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، انسان دنیا دے اندر چاہے جتنا بھی گناہگار خطا کار زمانے دا کرپٹ ترین انسان بھی ہوئے، وہ بھی اپنی اولاد نو اس بات دی نصیحت کرن دی کوشش کردا ہے کہ میرے بچوں اچھے لوگاں دی بہنی بیعت ہے، نیک لوگاں دی صحبت اختیار کرن دی کوشش کرنا، یا عام کوئی دنیا دے اندر کوئی فنکشن ہوئے، کوئی خاص پروگرام ہوئے، کوئی علاقے دے ذمہ داران لوگ بیٹھے ہون تے بندہ کوشش کردا ہے کہ اونا دے قریب ہو کے بیٹھن دی، اگرچہ او دی اپنی کوئی اتنی زیادہ حیثیت نہیں، لیکن یہ چاہتا ہے بھی چلو بڑے اعلیٰ قسم دے لوگ نے، انہاں کول بیٹھن دا کچھ تے فائدہ ہوئے گا، لوگاں دیاں نظراں چ میں بھی آواں گا کہ آخر اس بندے دی بھی کوئی حیثیت ہے وے تے انہاں لوگاں نال بیٹھا ہے۔ یعنی اعلیٰ اور دنیا دے عہدے دار لوگاں دے نال بیٹھنا، انہاں دی صحبت چ رہنا بطور فخر سمجھا جاندا ہے، پر صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں ان جانثاران پیغمبر تو کہ جنہاں نو اللہ نے آمنہ دے لال علیہ السلام دی صحبت عطا فرما دیتی ہے، اور جنہاں نو ساتھ ملے ہیں تے محمد مصطفیٰ دا ملے ہیں، کہہ دیو صلی اللہ ہو، تھوڑی جی ہمت کرو جے آئی گئے ہو صلی اللہ ہو۔ ادھے بڑے بڑے خطاب تساں سماعت فرمانے نے، بڑے بڑے فینسی مولویاں دے خطاب بھی تساں سننے نے، اجے اللہ دی توفیق دے نال تے اس واسطے بڑی محبت دے نال تے بڑے پیار دے نال تشریف رکھو تے جا کے، اور بڑی محبت تے بڑی دل جمی دے نال، چونکہ مدنی صاحب نے آج حضرت یوسف علیہ السلام دا واقعہ بیان کرنا ہے تے قصور اونا 6 گھنٹیاں جو بیان کیتا ہے تے آج تسی 12 گھنٹیاں دا ذہن چ رکھنا ہے، 12 کو گھنٹے دا ذہن چ رکھو نا انشاءاللہ تعالی۔ خیر غور فرماؤ ذرا، اللہ ذو الجلال والاکرام دے اور کیسے عظیم لوگ نے کہ جنہاں نو اللہ ذو الجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام دا ساتھ نصیب فرمایا، اور میرے آقا علیہ السلام دے او پروانے اور جانثار کہ جنہاں دے سامنے میرے آقا علیہ السلام تے آ قرآن نازل ہندہ رہا، اور جنہاں دے اکھی ویندے آ میرے مصطفیٰ نمازاں ادا کرتے رہے، او کیسے اعلیٰ لوگ نے کہ جنہاں دے سامنے میرے آقا حج ادا فرمایا، حضور عمرے ادا فرماندے رہے، اونا دی عظمت دے کیا کہنے کہ جنہاں نو اللہ نے محبوب علیہ السلام دا ساتھ نصیب فرمایا۔ اور دعا بھی فرما لو کہ اللہ سانو تیرے پاک نبی دا ساتھ اودو نصیب نہیں ہویا تے تیرے پاک پیغمبر دا دیدار نصیب نہ ہویا۔ اللہ اساں گنہگار بڑے ہاں تے خطا کار بڑے ہاں، ربا سانو خواب اندر ہی کتے اپنے محبوب دا دیدار نصیب فرما دے۔ میرے بھائیوں، میرے برادر، آئیے ذرا غور فرمانا کہ کیڑے کیڑے لوگ نے جنہاں نو جنت دے اندر اللہ اپنے نبی دا ساتھ نصیب فرما دیں گے، اور جنہاں دے اندر درود پڑھن والے لوگ بھی نے، اور بھی کئی قسم دے لوگ نے۔ میں اس حوالے نہ اپنی گفتگو تے گزارشات کرانگا کہ کنہ کنہ لوگاں نو
جنت دے اندر آمنہ تے لال دا ساتھ نصیب ہونا ہے۔ آئیے ذرا غور فرمائیے، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دی آیات دا سہارا لواں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، آواز نہیں آئی، گوڑے چھڑ دیو، گوڑے چھڑ دیو، جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے رب العالمین دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، یہ جیڑا اللہ دی اطاعت کردا ہے، اللہ دی اطاعت تو مراد ہے کہ رب العالمین دے احکامات دے مطابق زندگی بسر کیتی جائے۔ نہیں آج چکاوا پہندے اللہ یزدانی صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ ساڑھے بڑے مخلص ساتھی نے غور فرمانا ذرا، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ دے احکامات دے مطابق اپنی زندگی بسر کیتی جاوے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی اطاعت و مراد کہ پیارے پیغمبر علیہ السلام دے حضرت ادھر آجو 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 ساڑھے بڑے عظیم جماعت مبلغ اور بہترین عالم دین نے پروفیسر حافظ زاہد عمران حقانی صاحب انشاءاللہ میرے تو بعد خطاب بھی فرمان گے۔ اللہ تمام علماء دی حاضری اپنی رحمت نہ قبول فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا۔ آمنہ دے لال علیہ السلام دی اطاعت بھی کرنی ہے، اللہ دی بھی اطاعت کرنی ہے۔ کی مطلب ہے ساڑھے دنیا دے سارے معاملات جڑے نے پاک پیغمبر دے فرامین گرامی دے مطابق ہونے چاہیے نے۔ اور انج سمجھ لانا جڑا اللہ نے 5-6 فٹا وجود عطا فرمایا اور پکی حویلی دے باسیوں اس 5-6 فٹا وجود دے ہوتے اللہ ذوالجلال والاکرام دے احکام دے پاک پیغمبر علیہ السلام دی شریعت نافذ ہوئے۔ ساڑھی حجامت نبی دی حجامت ورگی ہونی چاہیے دیئے، ساڑھا لباس نبی دے لباس ورگا ہونا چاہیے دائے، ساڑھا اٹھنا بیٹھنا پاک پیغمبر علیہ السلام دی سنت دے مطابق ہونا چاہیے دائے، ساڑھی حجامت بھی آمنہ دلال دی سنت دے مطابق ہونی چاہیے دیئے۔ ہونتے حجامتہ بھی مختلف انداز نے، ہونتے مولوی بڑے فینسی ہو گئے نے، مولویاں دیا حجامتاں یا انوکھیاں بن گئیاں نے تے باقی لوگاں دا کی بننا۔ خیر آمنہ دلال علیہ السلام تے قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کون میرے محبوب نے جنہ تے قرآن نازل ہو رہا ہے اور جنہ دے متعلق میں اپنی محبت دا اے بھی انداز پیش کرا ہے اچھی تے لبان دے اتے رب بولتا ہے کہو سبحان اللہ اچھی تے لبان دے اتے رب بولتا ہے سونا رحمت موتی رولتا ہے اور پٹی صاحب او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا کل نبیان دا سلطان آیا اور کون میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اچھی دے حسن دی جاگتے تم پہ گئی جدے حسن دی جاگتے تم پہ گئی کل نبیان دا سلطان آیا اور کون آیا ہے اور بچیاں روندیاں تے قرلان دیاں نو قبران وچ پورے آ جاندہ سی بچیاں روندیاں تے قرلان دیاں نو قبران وچ پورے آ جاندہ سی اور نہ بے کاستے مظلومان لئی اور نہ بے کاستے مجبوران لئی سونا رحمت دا پیغام آیا لوکی پوچھ دے پیسن قبرانو کوئی حجرانو کوئی شجرانو کوئی حجرانو کوئی شجرانو میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا اس انداز دینا لوگ اپنی زندگی بسر کر رہے ہیں او پاک پیغمبر علیہ السلام نے اچھی دے لبان دے اتے رب بولتا ہے جدے لبان دے اتے رب بولتا ہے سونا رحمت موتی رولتا ہے او دا بولنا رب دا کلام آیا قرآن اس نبی تے نازل ہو رہا ہے اللہ فرمانتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا آوے خلا کس نبی تے درود پڑھنا ہے جس نبی دے بارے قرآن آندہ ہے جس پیغمبر دیا عظمتاں تے شانائے نے اللہ فرماتے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جاءكم رسول مصدق لما معكم لا تؤمنن به ولا تنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين میرے بھائیوں میرے برادر اور میرے پاک پیغمبر علیہ السلام نے آمنہ دلال علیہ السلام دی ذات گرامی میرے پاک پیغمبر علیہ السلام دا کنا خوش نصیب لوگانو جنت دے اندر اللہ اپنے محبوب پیغمبر دا ساتھ نصیب فرما دیں گے آئیے ذرا غور فرما دے آ جانا میرے تے تواڈے پیرو مرشد
جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہا ہے. سب تو پہلا میرے پاک پیغمبر علیہ السلام دا ساتھ کنا خوش نصیباں نو نصیب ہونا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں سب تو پہلا اللہ تے جنت دی طرف جاواں گا تے سب تو پہلا جنت دی میں کنڈی کھڑکاواں گا. میرے واسطے ہی جنت دا دروازہ کھولے آ جانا ہے. میرے آقا فرماندے نے جدوں میں جنت ول جاواں گا نا تے میرے جان تو پہلا جنت دے دروازے تے اگے ایک عورت کھڑی ہوئے گی. اور انداز کیسا ہوئے گا, کیسا سما ہوئے گا جدوں میرے پاک پیغمبر علیہ السلام اپنے پروانے آنو لے کے اپنی امتیاں نو لے کے جنت دی طرف جا رہے ہونگے کہ کوئی نبی حالے قدم نہ ہلاوے. میرا آقا پہلے بہشتانو جاوے. سیرت مصطفیٰ سیرت مصطفیٰ شیر ربانی مولانا محمد آصف ربانی. کوئی نبی حالے قدم نہ ہلاوے. میرا آقا پہلا بہشتانو جاوے تے دربان جنت عرضاں سناوے. میرے مولا منو حکم اے سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا. اور کہہ دیو صلی اللہ گج کے پڑھ لو صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے میں سب تو پہلا جاواں گا تے میں جا کے جنت دی کنڈی کھڑکاواں گا. تے آقا فرمان کے جدو اندروں پوچھیا جائے گا من دکل بابا کون ہے بھائی کیڑا جنت دی کنڈی کھڑکان والا تے جگاں دے پیر فرمان گے. آقا فرماتے نے میں محمد صلی اللہ علیہ وسلم میں محمد آمنہ دا جایا. اور جلدی دروازہ جنت کھولو امت نال لے آیا. بیجا پتر اور بیجا تھلے کٹھے چالنے. اللہ ذوالجلال ولی کرام دے پاک پیغمبر علیہ السلام میرے آقا فرماندے نے ایک عورت جنت دے دروازے تے کھڑی ہے. بی بی تو کون ہے؟ عرض کر دیے سونے نبیا میں او خاتونہ کہ میں بچے میرے اللہ نے مینوں بچے عطا فرمائے. جوانی دے اندر میرا خام دنیا تو فوت ہو گیا ہے. اللہ دے پیارے نبی جی میں اگے دوسرا نکاح نہیں جے کیتا میں نیا نکاح کرانگی میرے بچے رول جان گے. نیا نکاح کرانگی میرے بچیاں دی کون پرورش کرے گا. نیا نکاح کرانگی پتہ نہیں کوئی میرے بچیاں نو قبول کرے کہ نہ کر. حالا نئے سرے نکاح کرن چ حرج کوئی نہیں. عورت کرنا چاہے تے اگے نکاح کر سکتی ہے. جس عورت دا خامد فوت ہو جائے 4 مہینے تے 10 دن عدت گزارن دے بعد اگے نکاح کر سکتی ہے. اللہ دے پیارے نبی جی میں نویں سرے نکاح نہیں کیتا میں اللہ دی رضا تے راضی رہی ہاں اپنے یتیم بچیاں دی پرورش کرتی رہی ہاں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس عورت نو اللہ ذوالجلال اپنے جنت دا داخلہ نصیب فرما دے گا. اس عورت نو اللہ ذوالجلال میرے پاک پیغمبر علیہ السلام دی رفاقت جنت دے اندر نصیب فرمان گے. اور خود میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یتیم دی کفالت کرن والا آنا و کافل الیتیم
حدیث پاک دے الفاظ نے آنا وکافل الیتیم جو میرے آقا نے انگلیاں دا اشارہ فرمایا فی الجنت یتیماں دی کفالت کرن والا اے جنت دے اندر آمنہ دے لال دا اللہ انہوں ساتھ نصیب فرما دیں گے حویلی والے اور یتیماں دی کفالت کرندہ اگر اللہ موقع نصیب فرما دے وے انہا یتیماں دا مال حسم نہ کر جایا کر یتیماں دے مکانہ تے قبضے نہ کر جایا کر انہا دا مال ہڑپ نہ کر جایا کر ہاں البتہ اے آج معصوم بچے تینوں پچھن چوگے بھی نہیں تیرے کولو حساب لین چوگے بھی نہیں اے تیرا گریبان بھی نہیں پکڑ سکتے چلو سوچن کے کوئی گل نہیں جناب ساڑی خدمت کردہ ہے تے ساڑی کفالت کرن دے تے چلو کوئی 4 پیسے کھا بھی لگا تے گل کیڑی ہے یارے تے نہیں کو جاکھن گے تے رب العالمین فرما رہے ہیں اے یتیمان دا مال کھان والے اپنے پیٹ وچ مال نہیں بلکہ جہنم دی آگ داخل کر رہے ہیں میرے بھائی میرے برادر یتیمان دی کفالت کرن والا یتیمان نال محبت کرن والا پہلے نمبر تے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال جنت وچ ہوئے گا اور میرے پاک پیغمبر علیہ السلام دے کو ایک آن والا آ گیا اللہ دے پیارے نبی جی میرا دل بڑا سخت ہے کوئی نسخہ کیمیاں دس دے اور آقا میرا دل نرم ہو جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو کسے یتیم نو ویکھنا او دے سر تے محبت والا ہاتھ رکھیا کر یتیم دے سر تے دست شفقت رکھیا کر اے دے تینو 2 فائدے ہونگے ایک تے جننے وال تیرے ہاتھ نیچے آنگے اللہ ایک وال تے بدلے نیکیاں عطا فرمائے گا تے نمبر 2 اللہ تیرے دل نو بھی نرم فرما دے گا میرے بھائی میرے برادر یتیمانہ پیار کریا کر آمنہ دا لال فرماندہ کہ جنت وچ اللہ میری رفاقت نصیب فرما دے گا اللہ اللہ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا نمبر 2 کنہ لوگانو جنت دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دا ساتھ ملنا ہے نمبر 2 میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا فرمائیا بیٹیاں دی پرورش کرن والا بیٹیاں دی کفالت کرن والا اور ایک مسئلہ یہ بھی عقیدے دا سمجھ لو بیٹیاں تے بیٹے عطا کرنا اے اختیار کی دائے بولو کی دائے قرآن اندہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یا بولے من یشاء اناسا و یا بولے من یشاء الذکور او یصوی جو میں قرآن میں تیری عصمت تو قربان چاہواں او یصوی جو میں شکران و اناسا و یجعل من یشاء حکیما انہو علیم القدیر قرآن آندہ بیٹیاں تے بیٹے اللہ عطا کرن والا بیٹی عطا کرے تے پاویں بیٹا عطا کرے تے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا فرمائیاں نے انہاں 2 بیٹیاں دی کفالت صحیح کر دائے
انہاں دی تعلیم و تربیت دا خیال کردا ہے پھر انہاں دونوں بیٹیاں دے اگے نکاح کر دیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت والے دن جنت دے اندر اللہ ذوالجلال اس بندے نو آمنہ دے لال دا ساتھ نصیب فرما دے گا۔ میرے بھائیو کنا خوش نصیب لوگانو آمنہ دے لال دا جنت دے اندر اللہ نے ساتھ نصیب فرمانا۔ حضرات نوٹ کرتے جایا جینا میرے پاک پیغمبر علیہ السلام تیسرے نمبر تے آقا فرمان دینے التاجر الصدوق الامین، التاجر الصدوق الامین مع النبیین۔ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا کہ جیڑا امانت دار تاجر دیانت دار امانت دار تاجر اس تاجر نو اللہ جنت دے اندر اپنے پیارے پیغمبر دا ساتھ نصیب فرما دیں گے۔ میرے بھائیوں میرے برادر آئیے ذرا غور فرمان دے اچانک تجارت ایک بہت بڑا شعبہ ہے اور امانداری دی تجارت بہت بڑی عبادت ہے۔ تجارت ایسی ہوئے جدے وچ ایمانداری ہوئے، ساڈا انداز ہی کچھ اور ہے۔ ساڈے دین دے وٹے ہور نے تے لین دے وٹے ہور نے۔ دین لگے ہاں نا دین لگے ہاں جناب برانے چھاپے تھلے مکنا تیس لا چھڑے آئے لوگ کیڑا گاہک نو پتا لگنا ہاں ہاں گاہک نو نہیں پتا لگنا پر عرش والا تے سب کو جی جاندہ ہے اور تو چھاپے دے تھلے دی گل کرنا میرا رب دیڑا ہے او تے زمین تیاں تہواں وچ بھی سب کو جویندہ پہ التاجر الصدوق الامین۔ امانتدار تاجر جیڑا ہے انہوں اللہ جنت دے اندر اپنے محبوب دا ساتھ نصیب فرما دیں گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے ہاتھ دی کمائی کر کے کھانا تجارت کر کے کھانا یہ بہترین کھانا ہے کیونکہ جناب داؤد علیہ السلام اپنے ہاتھ نال محنت کر کے کھایا کر دے سر اور تجارت کرن والا حضرت حقانی صاحب تشریف فرمان مولانا مدنی صاحب بیٹھے نے جگان دے پیر علیہ السلام نے فرمایا ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام آقا مسجد دے اندر عصر دی نماز پڑھا کے بیٹھے نے سامنے ہو میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت ذوالبجاتین رضی اللہ تعالی عنہ آ رہے نے جنا ہاتھ لبڑے نے ہاتھ کالے ہوئے نے محنت مزدوری کر کے آ رہے نے تے میرے پیغمبر نے ویکھیا تے پاک پیغمبر دیاں اکھاں ڈل پئیاں تے جگاں دے پیر نے اپنے کول بلایا میرے پاک نبی نے اپنے سینے نہ لگایا تے نالے میرے آقا علیہ السلام نے ذوالبجاتین دے کالے ہاتھ ہوئے نے انہاں ہتھاں نو میرے پاک پیغمبر نے چوم لے آئے انہاں ہتھاں نو میرے نبی نے چوم لے آئے اے محنت کرن والے تجارت کرن والے ہاتھ التاجر الصدوق الامین مع النبیین۔ اللہ اس امانتدار تاجر نو جنت دے اندر اپنے محبوب دا ساتھ عطا فرما دے گا۔ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرماتے اچانا مضمون تے بڑا لمبا ہے میں اختصار نہ لئی آنا قریب قریب تو آنو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک او بندہ جیڑا میرے تے درود زیادہ پڑھ دائے آقا فرمان دینے او بھی جنت دے اندر میرے بہتا قریب ہوئے گا۔
آمنہ دے لال تے درود کثرت نہ پڑھیا کرو. میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے جیڑا میرے تے کثرت نہ درود پڑھ دے انہوں جنت دے اندر اللہ اپنے پاک پیغمبر دی رفاقت نصیب فرما دے گا. حضرات میں دسنا چاہنا وا کنہ کنہ لوگانو جنت دے اندر آمنہ دے لال دا ساتھ ملنا ہے تے کیڑے کیڑے نیک عمل نے جنہاں دے کرن دی وجہ تو اللہ جنت دے اندر اپنے نبی دا ساتھ نصیب فرما دیں گے. قرآن سن لا ذرا آواز آندی ہے اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آمنہ دے لال علیہ السلام جگان دے پیر علیہ السلام تے قرآن نازل ہو رہا ہے کہ بے شک اللہ اپنے نبی تے درود بھیج دائے. ایمان والے ہو تسی بھی درود بھیجیا کرو. حویلی والے مسلک والے حدیث اسی آمنہ دے لال دی عظمت دے قائلہ اسی درود پڑھن دے قائلہ پر اسی جیڑا درود پڑھنے او نہیں پڑھ دے جیڑا کسے مولوی دسے ہے کسے پیر دسے ہے کسے ملنگ ننگ تڑنگ نے دسے ہے. رب کبریادی قسم اسی درود او پڑھنے آ جیڑا آمنہ دے لال نے دسے آئے. شان مصطفیٰ اور گج کے بولو گج کے تسی بھی سارے قرآن و سنت گج کے بولو قرآن و سنت قرآن و سنت مسلک اہل حدیث. پھر بولو ہاتھ کھڑے کر کے مسلک اہل حدیث قرآن و سنت قرآن و سنت. اب اخلا قرآن کی اندائی ہائے ہائے ان اللہ و ملائکتہ اللہ اپنے نبی تے درود بھیج دائے. ایمان والے ہو تسی درود بھیجیا کرو. اچھا رب دا درود کی ہے امام رازی کہو رحمت اللہ علیہ یزدانی صاحب غور فرمایا جے امام رازی رحمت اللہ علیہ لکھ دینے رب دا درود دے وے کہ رب اپنے پاک پیغمبر تے اپنیاں رحمتاں نازل فرمان دینے. ایک مفہوم ہے حقانی صاحب تے دوجا ہے کہ رب فرشتیاں نو اکٹھیاں کر کے تے فرشتیاں وچ اللہ عظمت تے شان مصطفیٰ بیان کر دینے. اور میں عظمت بیان کرا آقا دی حق ادا نہیں جے ہوندا میرے حقانی صاحب بیان کرن حق ادا نہیں جے ہوندا مدنی صاحب بیان کرن حضرت یزدانی بیان کرن حق نہیں ادا ہوندا. حق انج ادا ہوندا ہے عظمت آمنہ دے لال دی ہوئے تے زبان رب ذوالجلال دی ہوئے. تے رب کیویں بیان کردے ہونگے رب فرشتیاں بٹھا کے تے رب پڑھتے ہونگے والنجم اذا ہوا. ہائے قرآن تو کنا مٹھا ہے اینا تے شاید دا ڈرام بھی مٹھا نہیں ہے. رب پڑھتے ہونگے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا
فتدلّا فکان قاب قوسین او ادنا فاوحى الى عبده ما اوحى ما كسب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى رب اپنے پیغمبر دیاں شانہ کنج بیان کرتے ہونگے رب پڑھتے ہونگے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم حویلی والے رب پڑھتا ہوئے گا رب پڑھتے ہونگے شاہ ایشوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا رب پڑھتے ہونگے یا ایشوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر اور رب پڑھتے ہونگے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا شان قرآن زندہ شان مصطفیٰ رب پڑھتے ہونگے قرآن تے میرے پیغمبر علیہ السلام تے رب درود پیجدہ ہوئے گا امام رازی لکھ دینے رب فرشتیانو جمع کر کے اپنے پیغمبر دی عظمت دا اعلان کرتے ہونگے تے قربان جاما رب قرآن پڑھتے ہونگے اور یہ تھے قرآن میں پڑھا یہ تھے قرآن میری جماعت دا کوئی کاری پڑھے یہ تھے قرآن کاری حنیف ربانی صاحب پڑھن یہ تھے قرآن شیر پنجاب پڑھن حافظ پسروری صاحب پڑھن اور یہ تھے قرآن کاری خالد مجاہد پڑھن یہ تھے قرآن حافظ عبدالعلیم یزدانی پڑھن یہ تھے قرآن کاری بنیامین عابد پڑھن لوگ آندے نے کلیجے ٹھنڈا پہ جاندیاں نے لوگ آندے نے کلیجے ٹھر جاندے نے پر میں قربان جاواں اور جتھے قرآن خود رب رحمان پڑھتا ہوئے گا کیسا انداز ہوئے گا تے عظمت مصطفیٰ دا سما کیسا ہوئے گا میں کال مقدی مکا دیواں رب پڑھتے ہونگے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک رب پڑھتے ہونگے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم رب دا درود پیچنا آئے تے انہا ایتان دا ترجمہ ہو جاوے اور صورت تے سیرت کمال اس دی پھر کہو سبحان اللہ
صورت تے سیرت کمال اس دی جگ وچ ملتی نہیں مثال اس دی جگاں دا پیر سارے جگ نو جگا گیا جگاں دا پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا عالم نشر لوکو سینہ میرے پیر دا علم نشرح لوکو سینہ میرے پیر دا وقت کو ستوریوں پسینہ میرے پیر دا اور جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا مدنی تے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا بھلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا جگاں دا پیر سارے جگ نو جگا گیا قرآن میرے پیغمبر تے بارے کہہ رہا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میرے بھائیوں میرے برادر اہل حدیث دا مسئلہ اور اہل حدیث دا عقیدہ ہے کہ جیڑا آمنہ دے لال علیہ السلام تے درود دا منکر ہے او پکا بے ایمان ہے او بولو پکا گج کے بولو جیڑا درود دا منکر ہے پکا پر اسی آنے لوگو درود پڑھو ضرور پڑھو پر مسنون پڑھو ضرور پڑھو پر مسنون پڑھو درود او پڑھو جیڑا مصطفیٰ نے دسیا اور صحابہ نے پڑھ کے دکھایا اللہ منو تے توانو پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھن دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق نصیب فرمائے ساڑھے دارالتوحید کے اسٹ والے خالد بن ولید مسجد رائے وین تو ساڑھے عبدالحمید محمدی صاحب الحمدللہ تشریف لے آئے نے اینا کولو تو انو علماء کرام دے کیسر مل سکتے نے جو دوست حاصل کرنا چاہن سبحانک اللہم و بحمدکا اشہدو اللہ الہ الا انتا استغفروک و اتوب الیک